اچھا، تے پہلی واری آئے ہو تسیں؟ ہاں جی، میں پہلی وار آئی ہاں۔ تے کیسا لگ رہیا؟ بہت اچھا لگ رہیا جی۔ تے کیسا سوچیا کی سی پاکستان دے بارے چ ایتھے تہانوں؟ نہیں، ایکچولی ہسبینڈ پہلے آئے ہوئے نیں تے اوہناں نے دسیا سی کہ بہت اچھا ہوندا سب، ایتھے کوئی ایہو جیہی گل نہیں ہے۔ اچھا۔ سب بہت اچھا ہیگا۔ تے بالکل من چ کوئی ڈر نہیں سی۔ یعنی تسیں ایتھے پورا ایہناں لئی سارا حساب کتاب لا کے گئے ہو؟ ہاں جی۔ کہ کتھے کتھے لے کے جانا، کی کی کرنا؟ بالکل صحیح گل ہے۔ اچھا، تہاڈی اوکے رپورٹ توں بعد ایہناں نے آؤن دا فیصلہ کیتا؟ نہیں، پہلے وی من سی، پر پہلے 19 واری اپلائی کیتا تے ویزا لگ گیا تے آئے سی درشن کرن۔ اچھا۔ جی۔ تے تسیں پہلے وی آئے سی تے کیسا لگیا سی تہانوں؟ پہلے وی بہت چنگا لگیا سی، اس وار وی بہت مزہ آیا۔ باقی ہن اگے جاواں گے تے ہور اچھا لگے گا۔ تے پہلے تسیں اکلے ہی آئے سی؟ نہیں، پہلے مدر آئے سی نال۔ اچھا۔ جی، اس وار ایہناں نوں لے کے آیا نال۔ اچھا، ٹھیک ہے، یعنی کہ واری واری تسیں کیہا دوواں نوں لے جاؤ۔ ہاں جی۔ اچھا، نہیں تے آن دا ایتھے پلان تہاڈا سی کہ ایہناں دا سی کہ اکٹھے جائیے؟ ایہناں دا ہی سی، اکٹھے جائیے۔ ہاں جی۔ تے باقی ہور بچیاں نوں لے کے آئے تسیں نال؟ نہیں، بچے سکول ایگزامز ٹائم ہیگا تھوڑا جیہا اوتھے، تے اس کر کے فیر اوہ دادی کول ہی۔ تے چھوٹے وی ہیگے نیں فیر۔ ہاں جی۔ ہور 2-4 سال بعد، 5 سال بعد فیر دیکھاں گے۔ اچھا، نہیں، کنے بچے تہاڈے؟ دو۔ اچھا، تے کیہڑے کیہڑے؟ اک ہیگا بیٹا 8 سال دا، بیٹی ہے 5 سال دی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ تہانوں وی یعنی بڑے عرصے بعد باہر اکلے جان دا موقع ملیا دوواں نوں۔ اچھا۔